گھوڑے گھر سلطانہ تے مجھیں گھر وریامہ۔ چاچا جی، ایہہ جٹکا اکھان آ۔ بس جیہڑی کجاکی ہے نا، اوہ ڈاگو باج ہوندی ہی نہیں۔ لیری ہووے نا تاں پرہنا دا ایڈا کوئی نہیں وقت صحیح ہوندا۔ بس لسی وی گھروں لبھ پئی، کوئی تھیڑا وی ہویا، روٹی وی چپڑی پئی، کوئی کنی وچ وی پے گیا، کوئی پرہنا دودھ دی کولی لینی ہوئی تے دے پئی، چاہ سوکھی پک پئی۔ تے جے لیاری کوئی نہ ہووے تے وریامی مڑ ہوندی کوئی نہیں، دھکا دوڑا ہی ہوندا ہے۔ ایہہ مجھی کول کھلوتے ہاسے تے مینوں انجے گویڑ آیا ہے، بس مجھی دے سنگاں توں جیہڑے ناں ہن نا، بس اوہ ناں ٹھلے ٹھلے گنیے۔ بس ساریاں دے وچ نا جیہڑی مجھ سوہنی گنیندی ہے نا، اوہ کڈی مجھ سوہنی گنیندی ہے۔ کڈی اوہ ہوندی ہے جیہڑی سنگ ول ونجے۔ سنگ ولنا چ وی ہن اگوں ترے ہوندیاں۔ ہک تاں اچی کڈی ہوندی ہے، وی جیہڑا سنگ اترڑے جا ولدی ہے، اوہنوں اچی کڈی آکھیا۔ تے جیہڑا سنگ سروں نکلدیاں نال ولے، اوہ کڈی ہو گئی۔ تے مڑ جیہڑا چنگا گھوٹ کے ول لوے نا، بھیڑ کے، اوہ چور کڈی ہوندی ہے۔ چور کڈی مجھی وچوں ساریاں توں سردار تے سوہنی مجھ آ، سنگاں دے اعتبار دے نال۔ ہک کھنڈی ہوندی ہے، جیہڑی سنگ ولدی نہیں، انج تاں سدھا جیہا کر چھڈدی آ گائیں دا نال۔ اوہنوں آہدن کھنڈی۔ ہک کھیپڑی ہوندی آ، نہ اوہ کھنڈی ہوندی آ تے نہ ڈھیلی ہوندی آ، انج وچکارلے سن سنگ رکھدی آ۔ اوہ کھیپڑی ہو گئی۔ تے ہک ڈھیلی ہوندی آ، جیہڑا سوہنا تھلے کھاڈی تھلے ہور سنگ ولیندی آ نا، اوہ ڈھیلی ہو گئی۔ تاں ایہہ چاچا جی ڈھیلی دی ہک گل کردے ہن، جٹاں کول ہک پکا پیڈا کنسپٹ آہی۔ بس ڈھیلی مجھ جیہڑی ہوندی ہے نا، اوہ بختاں والی مجھ ہوندی ہے۔ اوہدی گل پچھے ایہہ کردے ہن، بس ڈھیلی مجھ جیہڑی ہوندی ہے نا، اوہ سنگاں توں پچی رہی رہندی ہے، تے اللہ کول دعا کردی رہندی ہے، بھئی اللہ، ایہہ چھیڑ وڈا ہوندا رہوے، میرا وچ کجھ لکیا رہسی گیا۔ ایہہ ہک جٹاں the concept آہی۔ تے جیندا متھا چٹا ہووے، اوہ بولی ہوندی ہے۔ تے متھے نال بوتھی وی چٹی ہووے، تے اوہنوں ججی سدیندے نے۔ پنج کلان وی ہک ہوندی ہے، جیندے چارے کھر وی چٹے ہون تے متھا وی چٹا ہووے، اوہنوں پنج کلان سدیندے نے۔ ایہہ مجھی دے ٹھلے ٹھلے ناں ہن، جیہڑے عموماً سارے بندیاں نہیں پتہ۔ اوہ میں آکھیا گنیے تے وت انشاءاللہ کسے ویلے نا کہ گھوٹ کے ہکی ہکی گلاں تے جیوں جیوں مجھی دا ناں بندا ہے نا، وت کی اوہ وی دساں گے۔ سلامت رہو تے وسدے رہو۔ رب راکھا۔